اوہناں نے کہیا آپاں دیکھیا تے ہے نہیں اک دوسرے نوں، اک دفعہ دیکھ لئیے۔ اوہ ہن اوہناں نے اک ٹائم مقرر کر لیا اک جگہ تے، تے پچھانے گی کداں بئی میں کون آں۔ منڈا کہندا کہ چل ٹھیک آ، میں فلانی فلانی دکان تے فلانے سٹاپ تے کھلوتا ہوں تے میں امب دا جوس پیندا ہوں۔ اچھا۔ اوہ کڑی نے کہیا جی ٹھیک آ۔ اوہ جدن اوہ دن آیا تے اوہ دکان تے گیا تے اوہنے جا کے دکان والے نوں کہیا کہ یار مینوں نا امب دا جوس دے دیو۔ اچھا۔ اوہ کہندا، استاد جی، امب دا جوس تاں ہے نہیں۔ کہندا، ہور کاہدا کاہدا آ؟ اوہ کہندا، جی مالٹے دا وی ہیگا، گاجر دا وی ہیگا۔ اوہنے کہیا، چل ٹھیک آ، توں ایداں کر، توں مالٹے دا دے دے۔ اوہنے کہیا بئی رنگ تے اوہدا وی کھٹا جیہا ای اے تے اوہدا وی کھٹا جیہا ای اے۔ اوہنے اچھا مالٹے دا جوس لگ پیا پین، اینے چ اوہنوں اوہ کڑی آ گئی۔ اوہنے دعا سلام لئی گئی تے ولوں ایں تانہہ نوں ویکھ کے کہندا، ہن دل دے وچ کہوے بئی میں، اوہدا رنگ سی کالا کڑی دا۔ ہن منڈا آکھے بئی میں ایہدے نال شادی کروں گا، ہیں؟ کڑی نے اینے چ ایہنوں پچھ لیا بئی تسیں او جی امب دے جوس والے؟ کہندا، نا بھینے، آہ دیکھ لا، میں تاں مالٹے دا پین ڈیا۔ نال مکر گیا۔ ہاں۔